في هذا الساعات وفي كل ساعات وليم وحافظم وقائدم وناصرم ودليلم وعينا حتى تسكنه ارزقات ان متمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وأجل فرجا آل محمد بلند صلوات خاندان دہرا صادق آل محمد فرمائے ہیں جڑا بندہ ساری ذات تے درود بھیجے اندر اس کی کمی نہیں آندی بلند صلوات اللہ تاجدار مشہد امام رضا فرمائے ہیں جڑا بندہ ساری ذات تے درود بھیجے اندر صغیرہ و کبیرہ گناہ معاف ہو جاندے ہیں بلند صلوات Allah la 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 quwwat illa billah al ali al azim bismillah ar rahman ar rahim buland salwa والجنة للمؤمنين والنار للكافرين پڑھو صلوات محمد و آل محمد وسلام على سيد سلین بلند صلوات و وسیعی و وزیعی و خلیفتہی و وارث علمہی علم الولین والآخرین بلند صلوات افضل من باودت سکلائن نعرہ حیدری اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم الحسین منی وانا من الحسین صلوات بارِ الٰہ مجلسِ الٰہ قبول تے منظور فرما سارے امین آکھو کیونکہ مجلس اتبارے میں سے انشاءد تخت ہوں دے تو جد انتظار اچھ قیامت ہے او امام اس انتظار چھون دے علی علیہ کچھ منگے میں محمد عطا کر کے جانا اللہ مجلسِ الٰہ اچھ کوئی بیمار ہے تو صحت عطا فرما کوئی بے اولاد ہے تو اولادِ نرینہ عطا فرما بلو کعبہ مخدوم بابا زید محمد حسین شاہ میرے خون میرے استاد اسیس اٹھتے سلامت روے اور بہت بڑی دعا ہر مجلس اچھ کرنا کسے مومن آمین نہ کیا تو دل دکھ سی میرے اللہ کئی مومن اس وقت تک موت نہ دیوے جب تک او بھین برادر روزی دال زواز بڑھ جائے باقی جیڑے اور جگڑے تا مقدن جو بارویں حسین شاہ دے ظہور ہوئے میرے اللہ یوسف زہرہ دے ظہور اجتا جیل فرما صلوات ایسی پڑھو جو دعاواں مستجاب ہو جائیں بلند صلوات بس کوئی انتظار نہیں کرایا بہت تیزی نال مجلس بڑھ رہے ہیں میں خود بانی ہوں تجھے سارے میرے مہمان ہو تو قبلہ صاحب دا حکم آئی تو میں گل اجازت ہوئے تھا حسین کل بھی بلند ہا حسین آج بھی بلند ہے
اور حسین ہمیشہ بلند راسی. میرے اللہ میری نیت تو تسی واقف ہو, میری مٹی ہے, میرا وطن ہے, میں جاننا تسی کیا سن دیو جملہ ایڈا وڈا آخر ہیں ہر حلالی دا جگر تھر منجے. حسین کل بھی بلند آ, حسین آج بھی بلند ہے اور ہمیشہ بلند راسی. حسین تے کل بھی درود و سلام ہا, حسین تے آج بھی درود و سلام ہے اور ہمیشہ درود و سلام راسی. شیعن گواہ بنا کے پیانا یزید کل بھی لانتا ہا, یزید آج بھی لانت ہے اور ہمیشہ لانت راسی. اسی یزید تے لانت خود نہیں کیتی, خود اللہ بھی یزید تے لانت کیتی. یزید تے اللہ لانت اس وجہ تو نہیں کیتی, یزید نماز نہ پڑھدا. بندے آج بھی نماز نہیں پڑھتے مگر وہ یزید نہیں. اللہ یزید تے لانت اس وجہ تو نہیں کیتی, یزید شراب پیندا. بندے آج بھی شراب پیندے مگر وہ یزید نہیں. پانچ ماتمی بھی لایا تلے بولو میری ساری محنت مکمل. بابے دی دعا ہونی چاہیے اللہ یزید تے لانت اس وجہ تو نہیں کیتی, یزید قرآن دا منکر رہا. بندے تا قرآن دے آج بھی منکر ہیں مگر وہ یزید نہیں. اللہ یزید تے لانت اس وجہ تو نہیں کیتی, یزید روزہ نہ رکھدا. بندے آج بھی روزہ نہیں رکھدے مگر وہ یزید نہیں. اللہ یزید تے لانت اس وجہ تو کیتی ہے, بیعت تو اس تو منگی ہے جس تے خدا نے درود بھیجا. بیعت اس تو منگی ہے بس ایک گل ہور تے ایک ستر مذہب دی اپنے پیوں ممبر دیواں. اللہ یزید تے لعنت خود بھی کیتی تے اساں بھی کیتی ہے. یاد رکھے زمانہ بس حاضری میری ہو گئی. اللہ ایسا ہادی حسین عطا کیتا ہے جدی نظیر اللہ دے جہان تے کوئی نہیں. یزید تے کل بھی لعنت, یزید تے اج بھی لعنت اور ہمیشہ لعنت. یزید کل بھی ڈھیر ہن, یزید اج بھی ڈھیر ہن اور بارہویں آقا دی صحت و آمد سلامتی تک یزید ڈھیر راسن مگر لکھاں تے کروڑاں دے مقابلے حسین کل بھی ہے کہا, حسین آج بھی ہے کہا ہے اور حسین ہمیشہ رہے کرا سی. یاد رکھے زمانہ اے ساڑیاں لکھا روپے دیا زداریاں, اے ساڑی اربا روپے دیا خراجات اسی حسین مناون دی خاطر کر رہے ہیں. اسی حسین مناون ہا, اسی رستہ بھی حسین اللہ چنیا. علم دا رستہ, قرآن دا رستہ, قرآن دا رستہ, حدیث دا رستہ, تفسیر دا رستہ. اسی کرائی مجلس حسین, اسی رستہ حسین اللہ چنیا تے حسین منایا. اگر تو یزید مناونا چاہنے شیعہ نو نہ مار, تین تا اجازت بھی جلدی نہ بھوے سی. تو ایسا مرکدی چوکت جلسا یزید نہ کرا, تو یزید دی ماں دا کردار پڑ, میں شبیر دی ماں دا کردار. ارے حد مالک لی حد چاہ جو اگلے پچھلے سارے بلند وعدہ الحیدری. مولوی ڈیڑھ فٹ دی داڑھی لا کے لین سجے بیٹھے نہیں سمجھ چاہتے بندیاں تو علی دی سمجھ نہیں آئی. جی فلاں علی دے برابر نہیں منگتے, فلاں علی دے برابر نہیں منگتے, بھائی کیویں منیے؟ کیونکہ علی دی اماں تو ترے ہور پترا دی بھی ماں ہے, جناب طالب, جناب جعفر, جناب عقیل. اگر گل عمر دی آوے بترے بڑے علی چھوٹے. ملتان وی سفر گل کی تھی تے پنڈال کھڑا ہو گیا, پتہ نہیں میری مٹی ہے تسی کیویں سن سو. ترے بڑے علی چھوٹے, اگر گل عمر دی آوے بترے بڑے علی چھوٹے, اگر گل منصب معیار تے آ گئی بترے غلام علی امام ہے. ترے غلام علی امام ہے. علی ابن ابی طالب دا واسا یا کمر باس حق نہ لکاویں, نہ کوئی رسک کمی کر سکدے, نہ موت جلدی. رسک دیوان والا بھی میں علی ہاں اور موت تک نہیں آتی جب تک میں علی اول الامر موت دی اجازت نہ دیواں. علامہ ناصر عباس شہید ملت جعفریہ او نمارے نال ایک آواز بند ہوندی ہے مگر مقصد ولایت بند نہیں ہوندا. ملا یاد رکھ جدایا علی دی ماں دے ترائے بیٹے علی دے برابر نہیں, کسے بازاری ماں دے بیٹے علی دے برابر. بازاری ماں دے بیٹے بس آخری سطر ہو گئے بیان. اسی اکثر دیواراں تے لکھے ہوئے ہیں فلاں کا جو غلام ہے ہمارا وہ امام ہے. ایک گل سنیے نا, فلاں کا جو غلام ہے
ہمارا وہ امام ہے. آخری جملہ اس کے بعد ایک ستر مصحف دی، مگر اگر تو نہ بولے تو بس اسی دی جوتیاں چاہ کے سر تے نہیں رکھیاں، ہر جات لکھے ہوندا ہے فلاں کا جو غلام ہے ہمارا وہ امام ہے. جدہ ساڑے ان اپنے ہی نہیں ہے انہوں نے منیا، اسی تے خود من دے ہاں، ساڑے خود پہلے وارث علی آکھیا میں محمد دے غلامہ دے وچو ہے غلامہ، علی خود آکھیا میں محمد دے غلامہ دے وچو ہے غلامہ، مگر نبی نے آکھیا یا علی تو میرا غلام ہے، علی ہر جاتی آکھیا میں محمد دے غلامہ دے وچو ہے غلامہ، مگر نبی نے آکھیا، نبی کیوں نہیں آکھیا؟ کیونکہ نبی جان دے ہن غلامہ نو دھیاں دے رشتے نہیں دیویں دے، مجمع بن کے نہیں قوم بن کے آچا دیو جی حیدری. ارمان سیاں نے سے گل دے زینب دی چادر کوئی نہیں، بس جی بس میں یہ چاہتا ہوں ہر اکھ کانسو آ گیا، میری مجلس ہو گئی، میرا وطن ہے، میری مٹی ہے. زینب دی چادر کوئی نہیں، شبیر دا کفن کوئی نہیں. واہ بھائی واہ واہ، اے ہے تھوڑی آمین ہے بھائی. مشکل ترین دعا شیا سنی بھاؤ جڑی قبول نہیں ہو رہی، دل وچ رکھ بھاؤ، ایک دا ایک وین دے تے بہن برا دی مہور ہے. زینب دی چادر کوئی نہیں، جملہ خان جی ہکو پیا دا چادر لتھی نہیں لہائی گئی، کسے مستور اجے صاحب اپنی مرضی نال چادر نہیں لائی، چادر لتھی نہیں لہائی گئی ہے. اگلی ستر دشیا مار کیوں نہیں ویندے، محمل تے چڑی نہیں چڑھائی گئی. محمل تے چڑی نہیں چڑھائی گئی ہے. اگلی ستر جہتے امام بار کا ہلے ڈٹھن شرابی نال بولی نہیں بولائی گئی. بسم اللہ نوکر ارا کچوں جی میں نوکر میں بسم اللہ کراں، شرابی نال بولی نہیں بلائی گئی ہے. بندے آدھر دامی لنگ گئی ہے، شیعہ واتی ماما بھینہ نار اللہ کے مجلسہ جا گئی ہے، چادر لتھی نہیں لہائی گئی ہے، محمل تے چڑی نہیں چڑھائی گئی ہے، شرابی نال بولی نہیں بلائی گئی ہے. شیعہ سنیو زینب موئی نہیں ماری گئی. میں تو تاریخ نال پیار ہے، شام دے راہ دے وچ، شام دے راہ شمر بغیرت نہ بابا جی اس اٹھ دے منہ تے تازیانہ ماریا. یزید آکھیا کمینہ حیا کر، حیوان دے منہ تے تازیانہ نہیں مریندا، اے منہ نال اللہ دی تصدیق کردا ہے. ہر کہیں گل سنیے جڑا شیعہ زدار ہے اوندی ہے ضرور نکل سی دوے تے میں نہیں پتہ، این دے منہ تے تازیانہ نہیں مریندا، اے منہ نال اللہ دی تسبیح کردا ہے. ہر کہیں گل سنی پر جویں گھوڑے دی گردن نال سکینہ گل سنی ہے، سجا دے کول آ کے آندی ہے تو وی شمر نو آکھ میں وی منہ نال اللہ دی تسبیح. واہ بھیا واہ بھیا، اے ظالم اتھا مرن دے جتھے میرے باپ دی بو سگا گئے. الحمدللہ بڑے پیارے آنسو آ گئے. بس یا ایک میں ایک دا ایک میں یزید دے دربار وچ کسے پوچھیا نا اندا جرم کیڑا ہے، 27 محرم دے بار اترے دے انج کھلی رہی سجاد آکھیا کمینہ، اے جملہ تجھے 70 سن لو، تیری گھر نہیں آئے نکل سی. سجاد آکھیا کمینہ اترے دے جنان کھلاری رکھیا نے، ساڈا جرم کیڑا ہے؟ اگلی 70 دے ہن شیعہ مار کو نہیں ویندے، اسی اترے دے جو کھلے رہے ہاں، جڑے راج چھنڈے رہن او تے چاون دیو، جڑے راج چھنڈے رہن او تے چاون دیو. کمینے ایسی گل کیتی ہے شیعہ ماشر دے روس کتا نچ نچ کے آندا کینے جاون دئیے، اجے شرابا نہیں آیا بابا. اجا دربار سچے نہیں، نرلے بازار دے اندر چاہیے نا. میں ممبر تے آیا اپنے استاد محترم نال، میرا گھر آ، میں خود بانی ہاں، تو میں 2-3 گھنٹے بیٹھا رہا، ویکھے ج اے پاسا تھک جاندے تے اس پاسے تے بیٹھ جانا، جے اے لا تھک دی تے اس لا تے بیٹھ جانا، اے ہاتھ تھک دے تے اے ہاتھ لا لینا. ممبر دی قسم زدار ہو، زینب پہلا قدم بازار چ رکھیا، اگلا قدم چہرے تے زینب نو 15 زانا سننی ہو گئی. اے نہیں تو دی آمین، ہر ہر جوان دا سینے تے آوے نا میں کمنٹ پڑھدا بسم اللہ کراں. بڑی قبولیت تے یزید دے دربار وچ کسے پوچھیا نا، اے جڑا نماز پہ پڑھدا ہے سر، اے دا جرم کیڑا ہے؟ ظالماں دے نماز نہیں پڑھدا، میرے وطن والیوں بہن جیڑی غریب ہوے موئے ہوئے بھرا دی عزت گھٹا نہیں دے دی، عقل مار کے آندی اماں فضا ہٹ جا، میرے بھرا
دی نماز پہلو کدی ہے اچا این کر کے آدھی ہٹ جا میرے پھرا دا سجدہ پیا لکدا ہے میں منبر دی قسم ہے زدارو جڑے لے یزید دے سامنے آئی ہے اچا این کر کے آدھی او کمینا میرا پھرا نمازیا میرا پھرا باغینا کتے دا پوتراں دے زینب کوئی گواہی تلے آ اس ویلے اچا این کر کے آدھی جلدی کر شمر نو بلا بھرے دربار چ شمر آیا یزید آندا جدا تو مارن گیا شبیر دی کیڑی حالت آ کتا نچ نچ گیا جدا میں پہنچیا ایکو دی نکی جی تھی آ جڑی خنجر دے وچ ہتھ پیندی آ تے رو رو گیا دی آئی تے پڑھڑ نماز میرے بابے نو تیری منت کرے دی آیو پئیاں اے سمار تماچے ہوں جتنے ماتمی ہو ہاتھ بلند کرو جڑے ماتمی ہو ہاتھ بلند کرو نا تے واجب جملے تے حق ادا کر دی گئے ادا دارو یزید پوچھا او کمینہ دسا تے حسین نو کیویں ماریا کتا نچ نچ کے آندا اے پہلے زخمی کڈ دے ہائے سانو رکھیا وات زلفاں وچ ہاتھ پائے وات تیرا واری ہائے وہ کڈ کڈ سائیاں اوندے گل تے خنجا رچلائے کتا نچ نچ کے آندے جدا یار بھی ذرا